السلام علیکم ناظرین، بندہ اے ناچیز، تہاڈا نوکر، تہاڈا خادم قیصر ڈورا تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، اپیل ہے میرے تمام بھیناں، بھراواں نوں، بزرگاں، عزیزاں اور چھوٹے چھوٹے پیارے بچیاں نوں کہ میرا یوٹیوب دے اُتے چینل ہے جس دا ناں ہے QK TV۔ QK TV میرا اپنا ذاتی چینل ہے یوٹیوب دے اُتے۔ تے ریکویسٹ کرینا تساں سجناں، بھیناں، بھراواں نوں کہ مہربانی کر کے سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اور اچھی لگے نہ اچھی لگے، لائک کرنا ہے اور اوہنوں شیئر کرنا ہے۔ تساں دوستاں، بھیناں، بھراواں دی وجہ توں میں مسکین دی روزی چلسی۔ کلی میری نہیں، میرے نال جتنی بھی ٹیم ہے، تہاڈی محبتاں دے نال ساریاں دی روزی پانی چلسی۔ تے ریکویسٹ ایہہ میں کرینا کہ ہو سکے تے سپورٹ کرو، اس واسطے کہ فنکار وڈا ہووے یا چھوٹا ہووے، ایہہ عوام دے اُتے ہوندا ہے۔ تسی عوام میرے نال محبت کریسو تے میں ادنیٰ جیہا تہاڈی محبتاں نال کچھ قابل بن جاساں، کیونکہ تسی سپورٹ کرنی ہے میری، تہاڈی سپورٹ دی ضرورت ہے۔ سپورٹ ایہو کرنی ہے میرے تے کہ میرے چینل نوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ اچھے اچھے کرو اور جتنا زیادہ توں زیادہ ہو سکے میرے چینل نوں اپنے دوستاں، عزیزاں نوں شیئر کیتی آؤ۔ اور ویکھنی ضروری ہے ویڈیو، اچھی نہ وی لگے فیر وی ویکھنی ہے، کیونکہ ویکھن نال مینوں فائدہ ہوسی۔ مہربانی۔ اور ایہہ مہربانی کرنی ہے کہ ڈاؤن لوڈ نہیں کرنی، کیونکہ ڈاؤن لوڈنگ دا سانوں کوئی فائدہ ہی نہیں۔ سانوں ایہو فائدہ ہونا ہے کہ تہاڈے ویکھن نال، تسی ویکھسو، اس دا سانوں فائدہ ہے۔ شیئر کریسو، اوہدا سانوں فائدہ ہے۔ لائک کریسو، اوہدا سانوں فائدہ ہے۔ جیہڑی ڈاؤن لوڈنگ ہے، ڈاؤن لوڈنگ دا سانوں کوئی فائدہ نہیں۔ مہربانی، شکریہ۔